میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماواں دے قدماں دے تلے. کدی فرما النظر الی وجہ الوالدین عبادت، ماں باپ دا چہرہ تکنا عبادت ہے. کدی میرے سرکار مدینہ نے فرمایا من زار قبر ابویہ فی یوم الجمعۃ کتب اللہ لہ حجا مبرورا. میرے سرکار نے فرمایا جن ماں پیو دی قبر دی زیارت کی تھی رب کائنات انہوں نے مقبول حج دا ثواب عطا فرمانا ہے. یہ ساری شاناں میرے نبی نے دسیاں نے. میرے دوستو ایک کا پیار اور جنہیں تینوں پال کے اس منزل تے پہنچایا ہے، کیا ان دی محبت دی قیمت ہے کہ ان دی قبر نو بھی بھول جایا جائے؟ کیا ان دی محبت دی قیمت ہے کہ انہوں زندگی میں ستایا جائے؟ جدوں مر جائے انہوں دعاواں تو ہی محروم کر دیتا جائے. میرے آقا دے غلام خدا را میری التجا جے کچھ تے غور کرو. آقا کہندے نے من زار قبر ابویہ فی یوم الجمعۃ کتب اللہ لہ حجا مبرورا. جڑا جمعے دے دن ماں باپ دی قبر تے جائے گا اللہ انہوں حج مقبول دا ثواب عطا فرما دے. میرے نبی دا زمانہ ہی سرکار مدینہ نو اطلاع دیتی گئی آقا تہاڈا غلام ہے بڑا نمازی تے بڑا پرہیزگار ہے، نام حضرت علقمہ. میرے دوستو حضرت علقمہ میرے سرکار مدینہ نو آکھیا گیا آقا تواڈے پیچھے نمازاں پڑھن والا لیکن جان نکلن دا ویلا ہے. پیارے آقا زبان تے کلمہ نہیں جاری ہوندا. آقا دو عالم آئے نے فرمایا پتہ کرو ان دی ماں یا پیو زندہ ہے. آکھیا آقا باپ فوت ہو گیا ہے ماں بوڑھی زندہ ہے. آقا دو عالم نے انہوں بلایا ہے. جدوں ماں آئیے چل کے میرے سرکار نے فرمایا بی بی اپنے بیٹے دے بارے تیرا کی خیال ہے؟ وہ مائی کہندی ہے قبلہ اندے دین تو مینوں کوئی شکوا نہیں ہے لیکن پیارے آقا مینوں اندے اخلاق تو ایک شکوا ہے. یہ نمازی بڑا سی روزے دار تے حافظ تے مجاہد ساری خوبیاں میرے پتر دے اندر سن مگر ایک خامی سی اپنی بیوی دی گل نو میرے تے میری ترجیح دیندا ہوندا سی. کئی واری راتاں نوں میں اٹھ کے روئی ہاں پترا میں تے تینوں بڑھاپے دا سہارا سمجھیا سی اج ماں دی گل نوں جھٹلاندا پیا ہے بیوی دے آکھے لگے. کئی واری روئی ہاں میں آقا کہندے نے بی بی اینوں معاف کر دے. آکھیا آقا میرا دل نہیں کردا اینوں معاف کراں. جدوں میرے نبی نے سنیا فرماندے نے چل بلال ذرا لکڑیاں کٹھیاں کر. جدوں لکڑیاں کٹھیاں آئیاں نے میرے سرکار مدینہ نے فرمایا انہاں نو اگ لاؤ. جدو اگ لگ گئی ہے فرما چلو علقمہ نو سڑتے ہوئے نے اندر لتاں باواں تو پکڑ کے صحابہ لے کے جانے پے. تو اس دھرتی تے بیٹھن والے ہو حضرت علقمہ دی زبان نہیں کھل سکتی. آپ دی گردن ایک پاسے ڈھلکی ہوئی ہے موت دا ویلا ہے گردن ایک پاسے ڈھلکی ہے تے ماں دے چہرے تے نظر پئی ہے بیچارہ منہ تو بول نہیں سکدا پر اکھاں وچوں آنسو بہ گئے نے. معافی منگدی اکھاں ماں دے کے شرمندہ ہوندیاں پیاں نے. جدوں ماں نے پتر نو اگ ول جاندا ویکھیا ہے تے یارو ماں پھر ماں ہی ہوندی ہے کہ ماواں دے دل نرم گلابو کدوں کرن قبول جدائی او کر دے من قربان خزانے کر لین قبول گدا. میرے دوستو ماں نے دیکھے آکھیا آقا میرے پتر نلکیوں میں لگائے فرما تیرے پتر نو جلاواں گا تیری آنکھاں دے سامنے کیونکہ اگر اج نہ جلایا ایک قبر دے اندر جہنم دی اگ دے اندر اپنی سزا پوری کرے گا. میں دی سزا ایتھے مکمل کرنا چاہنا وا تاکہ اگے دے عذاب تو بچ جائے. ماں دی آنکھاں وچوں ہنجواں دی قطاراں لگ گئیاں نے. آکھیا آقا میں سب کچھ برداشت کر سکدی ہاں اپنی جان دے سکدی ہاں لیکن پتر نو اگ وچ سڑدا میں نہیں دیکھ سکدی. آقا میں اینوں معاف کیتا ہے اللہ واسطے تساں بھی معاف کر دیو. دعا چا کرو میرا رب معاف کر دے. یارو ماں نے معاف کیتا ہے. حضرت علقمہ دی زبان تے کلمہ جاری ہویا ہے پڑھدے نے لا الہ ہو لا الہ. اس کلمے دے راز نیارے نے
اس ڈوبے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا الہ لا الہ آئے دن میڈیا تے خبران دیاں نے کدی پیسے واسطے پتر نے پیو نو مار دیتا ہے کدی برائی تو روکن دی وجہ تو ماں نو مار دیتا ہے کدی بیوی دے آکھے تے پیو ماں نو گھروں کر دیتا ہے واہ تواڈے انصاف تے صدقے جاواں اوے 8 پتر ہوندے نے ماں پیو دے اوے پیو ماں اٹھاں نو پال کے جوان کر دینے لیکن جدوں پیو ماں بڈھا ہو جاندا ہے اے 8 مل کے انہاں نو پالن واسطے تیار نہیں ہوندے کدے تساں انسان ہو اوے کدے مسلمان ہو ماں باپ نو بوجھ سمجھن لگ پے ہو میرے مصطفیٰ کریم نے فرمایا ہے جدو تیرا ماں باپ بڈھا ہو جائے جدو ضعیف ہو جائے یہ یاد رکھ لے ماں باپ دیاں گلاں تینوں کوڑیاں لگنیاں شروع ہو جاون تے تینوں اتنی بھی اجازت نہیں کہ افیوں ولا تنہرہما تو انہاں نو جھڑک بھی دے دے تو انہاں دے کے اوکھا لفظ بھی بول دے اور تو انہاں دے کے منہ خراب کر کے چلا جاویں میرے نبی نے فرمایا سی قیامت کے قریب ایسا زمانہ آئے گا کہ وعدنا صدیقہ اقصا اباہو لوگ یاراں نو سینے لاون گے پیو ماں نو پرے کر دیون گے اج تساں دیکھ دے ہو اج یاراں واسطے ٹائم ہے لیکن ماں باپ واسطے ٹائم نہیں ہے اج قبلہ شاہ جی دنیا دیکھ دی ہے میرے نبی نے فرمایا سی ایسے بدبخت ہون گے عطا زوجہ ہوا اکا امہ بیوی دی نوکری کرن گے ماں نو پرے کر دیون گے اج اکھاں نالوں معاشرہ دیکھ دے پیاں سا کہ لوگ بیویاں دے اکھے ماں باپ نو کہندے اے جی میری ماں میرا گھر نہیں وسن دیندی واہ اے صدقے جاواں تیری سوچ دے اوتے جس ماں نے راتاں نو جاگ کے تینوں پالیا ہے جس ماں نے راتاں نو جاگ کے او تیری پرورش کیتی ہے اج تو کہنا ہے کہ میری ماں میرا گھر نہیں وسن دیندی اوے اوندا گھر کدی وس نہیں سکدا جڑا ماں باپ دی عزت نہیں کردا اوے تینوں کی پتہ کہ انہاں دا وقار کی ہے اوے تیری ٹکے دی ویلیو نہ ہوندی جے ماں باپ تینوں عزت نہ دین ماں باپ تینوں پال دینا بوٹا گجراتی رحمت اللہ علیہ فرما گئے نے اے بچے کالے کچھ جیوی ہون بھاویں ماپے نال پیار دے پال دے او شالا نظر نہ لگے او پہ آکھن کڈے نقش سونے ساڈے لال دے میرے دوستو بچہ سونا ہوئے یا کو جائے کدی ماں باپ نے بوجھ نہیں سمجھے اج تساں کدے اپنے آپ نو انسان تے مسلمان کہندے ہو اوے انگریز دا یہ طریقہ سی انگریز نے سبق دیتا سی ماں پیو بڈھا ہو جائے تے اولڈ پیپل ہاؤس جمع کرا دیو تاکہ پیو ماں دی بیماری تواڈے گھر دے اندر بیکٹیریا تے جراثیم نہ پھیلاوے میرے دوستو یہ انہاں دی گندی سوچ ہے جنہاں نے اولڈ پیپل ہاؤس آباد کیتے ہیں یہ چٹیاں داڑیاں والے اے پاپے آ کے اپنے گھر تو اپنے بچیاں تے پوتریاں تو دور نے اے انگریز دی سوچ ہے لیکن میرے مصطفیٰ کریم نے تے فرمایا سی ثلاث دعوات مستجاب وہ 3 دعائیں قبول ہوتی ہیں دعوت المظلوم و دعوت المسافر و دعاء الوالد للولد ایک مظلوم دی دعا ایک مسافر دی دعا ایک پیو جدو پتر واسطے دعا کردا میرے نبی نے تے فرمایا سی یہ بوڑھے ماں باپ دی دعا تیرے واسطے اللہ ضرور قبول کرے گا اج کتنے بیٹے نے جڑے باپ کو جا کے کہندے نے ابا جی میرے واسطے دعا کری میرے دوستو باپ نو ٹکے دی اہمیت نہیں دتی جاندی ایک گھٹیا سوچ ہے میرے مصطفیٰ کریم نے انسانیت دا وقار بلند کیتا ہے اے ماں باپ دا وقار بلند کیتا ہے تینوں تے مینوں سبق دیتا ہے یہ عزت والا بننا چاہنا ہے اپنے ماں باپ دی غلامی کرتے رہتے رب بھی راضی ہو جائے گا ان کا یار بھی راضی ہو جائے گا